الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين امدادكم أجرا جغم آزادكم در دین و دنیا شادکن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پنا بحالے مغرباں ہو خدا را یکنگا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے بڑی الصلاة والسلام علیکہ یا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا مل کے قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ زہرا دا شوہر پیران دا پیرے میں کیا دساواں کہ بھائی امیرے زہرا دا شوہر پیران دا پیرے میں کیا دساواں کہ بھائی امیرے تخت سراتوں عرش اولا تئیں تخت سراتوں عرش اولا تئیں سارے دا سارا رقبہ علی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا ایک عام والے ایک خاص والے جڑا خاص والے او زہرا دلالے ایک عام والے ایک خاص والے جڑا خاص والے او زہرا دلالے نانے دین تو گردن کٹائی نانے دین تو گردن کٹائی کہ نام عظیم کھنوا علی دا پڑھنا ایک عام والے ایک خاص والے جڑا
والے زہرا دلالے منے دین تو گردن کٹائی نانے دین تو گردن کٹائی کہ نام عظیم کردار عظیم کنوائے علی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ اور چھٹیا میں درد پڑھ کے سوالی عزت ملی جگ تو نرالی چھٹیا میں درد پڑھ کے سوالی عزت ملی جگ تو نرالی تائیوں لوگ میں کو آدھے کلندر تائیوں لوگ میں کو آدھے کلندر سگہا مگر میں سگہا مگر میں سگہا مگر میں علی بھی گلیدہ پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ اللہ رب العالمین دی حمد و ثنا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامعین محترم بزرگوں دوستو ساتھیو آج دا پاکیزہ جمعۃ المبارک دا اجتماع جس کے اندر میں گناہگار بھی حاضر ہاں آپ ابا بھی حاضر ہو آج دا دہاڑا میلاد میرے علی دا آج ولادت حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم آپ دی ولادت با سعادت دا دیاڑا ہے تو آج دے جمعۃ مبارک دے اندر اسی حضور مولا کائنات مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر ہی نظرانہ عقیدت و محبت پیش کریں گے اسی حوالے نال میں قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العالمین نے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا فرمایا وہ لوگ جڑے میری محبت دے اندر کدے مسکین نو کھانا کھلا رہے کدے یتیم نو کھانا کھلا رہے کدے قیدی نو کھانا کھلا رہے قرآن پاک دی اس آیت پاک دا شان نزول کیے علماء نے کتابہ جے لکھے آ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم دے صحابزادے سیدہ زہرا پاک دے نور نظر حضرت امام حسن تے امام حسین نو بخار آ گیا دونوں شہزادے بیمار ہو گئے تے پتر بیمار ہوں تے ماں پیاں نو نیند نہیں ہوندی جدو زہرا پاک دے پتر بیمار ہوئے تے حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم نے رب دی بارگاہ چ دعا کی تھی یا اللہ میرے پترہ نو صحت عطا فرما تے میں تیری بارگاہ چ 3 روزے رکھاں گا میرے پتر ٹھیک ہو جاتے میں یہی منت سیدہ زہرا پاک نے بھی مان لئی یہی منت آپ دے گھر دی لونڈی حضرت بی بی فیضہ نے بھی مان لئی اللہ کریم نے حضرت امام حسن تے امام حسین نو صحت یابی عطا فرمائی دونوں نواسے ٹھیک ہو گئے تے اللہ دا قرآن کہندے جو میری بارگاہ چ رب کہندے جو میری بارگاہ چ منت منی جائے انہوں پورا کیتا جائے ان امام حسن تے امام حسین ٹھیک ہو گئے منت پوری کرن دا وقت قریب آیا حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ تے حضور تے گھر والے ہیں صبح روزہ رکھیا نا سیدہ زہرا پاک تے مولا علی تے بی بی فیضہ نے تے حضرت مولا علی روزہ رکھ کے سارا دن شمعون یہودی دے باغ چ جا کے کام کیتا کام کر کے جڑے شام نو تھوڑے جے پیسے ملے انہاں دے نال افطاری دا سامان لے کے آئے سیدہ زہرا پاک نے روٹی پکائی کھانا سامنے رکھیا تے افطاری دا وقت قریب ہے تے دروازے تے دستک ہو گئی تے مولا علی پاک فرمایا کون جی مسکین آیا تے بھوک لگی ہے حضرت مولا علی پاک نے اپنے حصے دا سارا کھانا چکیا تے مسکین نو دے دیتا سیدہ زہرا پاک کہندی نے میرے حصے دا بھی دے دے ہو حضرت بی بی فیضہ نے اپنے حصے دا بھی دے دیتا سارا کھانا مسکین نو دے دیتا تے اہل بیت والے روزہ پانی دے نال افطار کر لیا
اگلے دن پانی دے نال روزہ رکھیا تے سارا دن مولا علی پاک نے کام کیتا مزدوری کر کے افطاری دا سامان لے کے تے سامنے کھانا رکھیا تے افطاری دا وقت قریب ہے تے پھر دروازہ کھڑکیا کون یتیم آیا بھوک لگی ہے حضرت مولا علی پاک نے پھر سارا کھانا چکیا تے یتیم نو دے دیتا آپ روزہ پانی دے نال افطار کر لیا تیسرا دن ہو گیا تے روزہ رکھیا تے سارا دن کام کیتا تے شام نو افطاری دا سامان لے کے آئے سامنے رکھیا تے روزہ افطار دا وقت قریب ہے تے کسی نے دروازہ کھڑکایا کون قیدی آیا بھوک بڑی لگی ہے سارا کھانا چکیا تے قیدی نو دے دیتا آپ پھر روزہ پانی دے نال افطار کر لیا اج 3 دن دی بھوک تے نکاحت ہے صبح فجری ویلے حضرت مولا علی میرے نبی دی بارگاہ چ آ گئے تے کونین دے والی نے دورے مولا علی نو ہوندیا ویکھیا تے کونین دے والی باواں تے لا کے سینے لا لیا کونین دے والی نے فرمایا علی 3 دن کی کردار ہے عرض کی دی کملی والی ہمیں سخاوت کردار میرے آقا نے فرمایا سخاوت اپنے بیڑے کردار رب قرآن میرے بیڑے نازل کردار عرض کی دی کملی والی اللہ کی فرمانا ہے کون ہے دیوالی نے فرمایا علی میرا رب کہتا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِینًا وَیَتِیمًا وَأَسِیرًا کون ہے دیوالی نے فرمایا علی میرا رب کہتا ہے وہ لوگ جڑے میری محبت کے اندر کدے مسکین کو کھانا کھلا رہے کدے یتیم کو کھانا کھلا رہے کدے قیدی کو کھانا کھلا رہے عرض کیتی کملی والی آؤ جدوں افطاری دا ویلا قریب ہوندا رہے تے کوئی آ کے دروازہ کھڑکاندا رہے سونے میں تے 3 دن سخاوت کردا رہیا کون ہے دیوالی نے فرمایا علی جان نے تیرے دروازے تے کون آوندا رہے عرض کیتی کملی والی آ کوئی مسکین آوندا رہے کملی والی آ کوئی یتیم آوندا رہے کوئی قیدی آوندا رہے میرے آقا نے فرمایا علی نا تیرے دروازے یتیم نہیں آوندا رہیا علی تیرے دروازے تے مسکین نہیں آوندا رہیا تیرے دروازے جبریل آوندا رہیا تیرے دروازے تے جبریل آوندا رہیا جبریل مولا علی دے دروازے تے آ کے دسیا علی اپنے رب دا کتنا کو پیار کر لے علی اپنے حصے دا کھانا بھی رب دی راہ میں دے جا رہا پھر میں کیوں آیا گا خود تو رہے بھوکے انہیں اوروں کو کھلا دیتے ہیں خود تو رہے بھوکے انہیں اوروں کو کھلا دیتے ہیں بڑے سیاد ہیں محمد کے گرانے والے بڑے سیاد ہیں محمد کے گرانے والے ایک اور مولا علی دے دروازے تے منگتا آیا منگتے نے آ کے مولا علی دا دروازہ کھڑکایا فرمایا پوچھو منگتا کی لینا ہے عرض کی دیا علی منگتا روٹی پیا منگتا ہے مولا علی اپنے کمبر کو فرما لگے منگتے کو روٹی دے دے عرض کی سنیا روٹی دے کجاوے وچھے مولا علی فرما لگے جائے نو کجاوے دے دے عرض کی دل نے پالا کجاوا تے اٹھی ہوتے مولا علی فرمایا سارا اٹھی دے دے عرض کی دل نے پالا اڑ دے سفر اٹھا دی قطار دے دے کار کھلوتا ہے مولا علی فرما لگے ساری قطار دے دے مسلمان کی دی محمد دی بات منگتا ایک روٹی لے آئے مولا علی سفر اٹھا دی قطار پہ آنے دائے فرمایا جا ساری قطار دے دے کمبر نہیں اٹھا دی مہار چھڑی دے مولا علی دے قدمی لگ گیا فرمایا کی ہویا عرض کی دل نے پالا تیری سخاوت لے کے در آ گیا ہے کدھرے اٹھا دے نال میں تو بھی نہ دے دیا لجپالا تیری سخاوت وے کے ڈر گیا کدھرے اٹھا دے نال میں بھی نہ دے دیا جے اللہ
زندہ منگتا ایک روٹی لین آیا ادھر 70 اونٹاں دی قطار پہ مل دی ہے واہ علی میں تیری سخاوت تو صدقے جاواں ایک کون علی ہے توجہ ہے حضرت مولا علی پاک نے میرے آقا نے فرمایا علی تیری تے میری مثال ہے میں جویں ہارون تے موسیٰ علیہ السلام دی مثال ہے یا رسول اللہ کی میں میرے آقا فرمایا علی ہارون تے موسیٰ دو میں پائی سن علی تو تے میں بھی دو میں ویر ہاں نالی میرے آقا فرمایا علی ایک گل یاد رکھے آجے ہارون تے موسیٰ دو میں پائی نے پر ہارون بھی نبی ہے موسیٰ بھی نبی ہے علی تو میرا ویر تے ہیں پر انا خاتم النبیین لا نبی بعدی میں آخری نبی ہاں میرے بعد نبی کوئی نہیں علی تو نبی نہیں پر محمد دا ویر ضرور ہیں تے ایمانداری دے نال دسیا جے جنوں میرا نبی اپنا ویر آکھے جے میرے نبی تو بعد علی نبی نہیں تے قادیان دا کانا کی میں نبی ہو سکتا ہے علی نے میرے آقا نے فرمایا علی ہارون تے موسیٰ دی جی میں مثال ہے او میں تیری تے میری مثال ہے پر او دو میں ویر نبی سن اسی ویر ہاں میں نبی ہیں تو نبی بولو بولو تو نبی تے جے علی نبی نہیں تے کو قادیان دا کانا بھی نبی نہیں جو میرے آقا نے فرما دیتا ہے کہ میرے تے نبوت ختم ہو گئی عزیزان گرامی قدر آگے بھی حضرت مولا علی پاک دی سیرت طیبہ دے حوالے نہ دوسری کئی جمعے میرے کو سنے پر آج تھوڑا جے انداز انوکھا رکھ لئیے کیونکہ آج میرے علی پاک دے میلاد نہ دینے لو بھی بات او تو شروع کریے نبی پاک علیہ السلام نے صحابہ نے فرمایا چلو خیبر فتح کرنا ہے خیبر فتح کرنے واسطے میرے آقا دو جہاں نے صحابہ نو نال لے آنا 1400 یعنی کہ 1400 صحابہ نو میرے نبی نے نال لے لیا میرے نبی خیبر فتح کرنے جا رہے خیبر ایک بہت بڑا قلعہ ہے 8 قلعے نے خیبر دے اندر میرے آقا فرمایا چلو خیبر نو فتح کریے تے 1400 صحابہ میرے نبی دے نال ادھر خیبر دے یہودیاں نو خبر ہوگی کہ میرے نبی آ رہے نے اور روز ہی باہر ہوندے نے ویکھن کہ کدوں قریب آن تے جدوں میرے نبی نے قریب آنا سی نا اس رات انہاں تے نیند تاری ہو گئی وہ سارے ہی سو گئے میرے نبی صحابہ نو نال لے کے خیبر دے مقام تے پہنچے تے 1400 صحابہ سن میرے آقا فرمایا خیبر دا محاصرہ کر لو او دا سارا محاصرہ ہو گیا نا تے دن چڑھیا جدو او اٹھے این کر کے قلعے دا دروازہ کھولیا او تے چلے سن اپنے کماں کاراں نو باہر ویکھیا باہر دے فوج کھلوتی ہے جلدی نال واپس چلے گئے او تیاری کر لو حضور آ گئے او تے پہلے ڈر گئے کہ حضور آ گئے تے پھر حضور دے صحابہ نال نے میرے نبی دے لو بھی ہون خیبر فتح کرن دی واری ہے چھوٹیاں جبٹاں تے جنگاں ہوندیاں نے پیاں 8 دروازے نے خیبر دے 8 قلعے نے سارے فتح کرنے نے ایک ایک قلعہ کر کے سارے صحابہ فتح کر دے جا رہے کون ہے دیوالی دے صحابہ جنگ لڑی جا رہے خیبر کا مقام 1400 صحابہ میرے نبی دے نالے میرے آقا دو جہاں دے صحابہ خیبر کو فتح کری جانے میرے آقا دو جہاں دے 1400 غلام نے ادھر کا بہادار لشکر ادھر میرے نبی دے نال 1400 غلام میرے نبی دے نالے آگے ہر روز ماریاں جگہیں ہوتی آ رہی سارے دروازے فتح ہوئی جا رہے پر جرا قلعہ کمون سے سب تو بڑا قلعہ اجے تک وہ فتح نہیں ہو رہا روزی جنگیں ہوتی ہے ایک دیارے میرے نبی نے ابو بکر صدیق کو امیر بنایا میرے آقا فرمایا ابو بکر صحابہ کو نال لے جاؤ شام تک نبی کا یار ابو بکر صدیق جنگ کر دے رہے شام کو واپس یہ پر قلعہ کمون سے فتح نہیں ہویا دوسرے دن میرے نبی نے عمر بن خطاب کو فرمایا عمر آج تو ہاتھی ماری حضرت عمر بن خطاب شام تک جنگ لڑ دے رہے پر قلعہ کمون سے فتح نہیں ہویا تیسرے دن میرے نبی نے ساری صحابی کو میں دیا وہ بھی جا کے جنگ لڑ دے رہے پر قلعہ فتح نہیں ہویا رات کو میرے آقا نے فرمایا صبح چندہ یوں منہ دے مانگا جنہیں ہاتھ غلام نے فتح لکھی کون ہے دیوالی نے فرمایا صبح دن چڑھے گا جب چندہ میں یوں دے مانگا جنہیں ہاتھ غلام نے فتح لکھی پر صحابہ یاد رکھے آگے وہ بندہ بڑھیا عدوتہ والا ہے وہ اللہ کے رسول نہ پیار کر دے اللہ رسول یوں دے نال پیار کر دا راتی
बाकी मेरे आका ने ऐलान कर दिता सुबह झंडा ओनू देवांगा जिहदे हथ ते रब ने बोलो बोलो रब ने। अच्छा भी मौला अली पाक दियां सन अखां खराब, उलमा ने किताबां च लिखिया इतनी अखां खराब सन कि आपदे पाँव मुबारक भी आप नूं नजर नहीं सन आउंदे ते आप रह गए पीछे मदीने। ते दिल च ख्याल आया अली यार जंग ते तू मदीने गल जचदी नहीं। रातों रात ही अली पाक ने सवारी पकड़ी ना ते ओते खैबर दे मुकाम ते आ गए। तवज्जो है भाई, इधर मौला अली पाक खैबर दे मुकाम वाल आ गए ना। जो मौला अली पाक खैबर पहुंचे अखां ते खराब सन ते बशारत सुन लई सी कि मेरे आका फरमांदे ने सवेरे झंडा ओनू देवांगा जिहदे हथ ते रब ने फतह लिखी है। इधर अली पाक भी आ गए ते सारे सहाबा गल्लां पे करदे सन यार सुबह झंडा मैनू मिलना है, कोई आंदा मैनू मिलना है, कोई आंदा मैनू मिलना है। हुण सारे आपो अपनियां गल्लां करदे ने। जदों रात नूं मौला अली पहुंचे ना आ गया नबी दा वीर आ गया। हुण सारे दियां नज़रां मौला अली पाक ते लग गईयां ते हज़रत उमर बिन खत्ताब कहंदे ने मैनू कदे भी शौक नहीं आया कि मैं किसी चीज़ दा अमीर बना, पर जदों मेरे आका फरमाया ना सुबह झंडा ओनू देवांगा जिहदे हथ ते फतह लिखी है ते फरमाते ने कसमे उस रात मेरा भी बड़ा दिल कीता कदों सुबह होवे ते नबी झंडा मैनू देवे मैं अमीर बना। इधर दिल नूं तमन्ना लगी हज़रत उमर बिन खत्ताब दे भी ते मौला अली पाक भी आ गए। रात गुजरी जिमें गुजरी, दिन चढ़िया ते मेरे नबी फरमाया आईना अली युबनु अबी तालिब। अली किथे वे, अली किथे वे, अली किथे वे। हजरत मौला अली मेरे नबी दी बारगाह जा रहे ते सारे सहाबा मौला अली नूं देख के कह रहे सोने अली आ गया अहले नजर की आँख का उतारा अली अली अहले नजर की आँख का उतारा। ये दिन यार आज मेरे अली पाक दा मिला दे हत्था दे झंडे बना के अज अली अली करो पता लग जाए सुनी मौला अली दा मिलाद पिया मनादा है। अहले नजर की आँख का उतारा अली अली अहले नजर की आँख का उतारा अली अली अहले नजर की आँख का उतारा अली अली टूटे हुए दिलों का सहारा अली अली टूटे हुए दिलों का सहारा अली अली टूटे हुए दिलों का सहारा। हज़रत मौला अली मेरे नबी दी बारगाह च आ गए। सहाबा अर्ज़ कीती कमली वालिया अली दियां अखां खराब ने, कौन है दे वाली ने अज करके तो सानो बैठ ले। मेरे आका ने चौकड़ी शरीफ हमारी मेरे आका फरमान लगे अली सर मेरी गोदी च रख ले। मौला अली ने सर मेरे नबी दी गोदी च रखिया। मेरे आका अपना लोहा के दहर कढ के अली दियां अखां ते लाया। मौला अली ने अख खोल के मेरे नबी वाल वेखिया। मौला अली फरमाते ने दुनिया वालियो मेरियां अखां इत्थे हो गईयां जिवें कदे खराब ही नहीं होईयां। अज भी जड़ा सैयद मौला अली दा पुत्र होवेगा, जड़ा हसनी ते हुसैनी सैयद होवेगा, जड़ा सच्चा सैयद होवेगा, ओदियां भी अखां बड़ियां नरगसी नहीं होणगे। सैयद दियां अखां ते ओ सोहणियां ने लब मेरे नबी दे लग गए। हाय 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 अज भी जड़ा सैयद होवे एन करके अख भर के वेखे ते दिल दी दुनिया बदल जाती है। ओ अख क्यों सोहनी ना होवे लुआबे दहन जो मेरे नबी दा लगा है। मेरे आका ने अली पाक दी अखां दे ना अपना लुआबे दहन लाया। अच्छा ईमानदारी ने दसिया जे मेरे नबी दे लुआब विच किन्नी रब ने शिफा रखी है। कदे जाके जाबर दे घर हांडी च पैंदा है,
کدے کتے پہندا نہیں نہیں مٹھا بول دیو کدے جا کے جابر دے ویڑے ہانڈی چ پہندا ہے تے برکت اینی پیندی ہے سارے صحابہ کھانا کھاندے نے تے صحابہ کہندے نے کھانا کھا کے فارغ ہو کے بینے آپ روٹیاں بھی ہونیاں نے تے بوٹیاں بھی ہونیاں نے دوسری گل سنو میرے نبی دے لوابے دہن وچ رب نے کنی شفا رکھی ہے کدے صدیق دی اڈی تے لگدا ہے تے کدے حضرت مولا علی پاک دی آنکھاں تے لگدا ہے اچھا بھی کسی دی آنکھاں خراب ہونی یا دوائی ہوندی ہے یا ہون تے آنکھاں دے پریشن شروع ہو گئے نے وہ کڈا سونا پریشن سی ہائے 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 مولا علی پاک فرماندے نے آنکھ انج دی ہوگی جی میں کدے خراب ہی نہیں ہوئی تے میرے نبی نے نا چنڈا پکڑیا نہیں اج ملاد علی پاک دا تے انج نہیں بولی اینڈ چندہ میرے نبی نے مولا علی پاک نو دیتا نا حضور فرمایا جا علی ساڑیاں دعاواں دے سائے سائے جا تے نالے میرے آقا فرمایا یا اللہ میں تیرا نبی دعا کرنا علی پاک کو لو گرمی بھی دور کر دے سردی بھی دور کر دے علماء نے کتابہ جو لکھیا انج دی میرے نبی دی دعا قبول ہوئی ہے مولا علی پاک پتلے کپڑے گرمیاں والے یہ سردیاں جو پاؤندے سن موٹا لباس گرمیاں جو پاؤندے سن کسے آکھیا یا علی وجہ کی ہے فرمایا حضور دعا کی تھی نہ سردی لگ دی ہے نہ گرمی لگ دی ہے ہائے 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 نہ سردی لگ دی ہے نہ بولو بولو نہ سردی لگ دی ہے نہ علی پاک نو میرے نبی پہ نواز دینے تو پھر میں کیوں لایا کا دماتمی علی علی کا دماتمی علی علی کا تیرے دکھوں کی جان گے علی علی کا دماتم نا بھئی جڑا چاہتا میرے دکھوں کو جان آج میرے نال ہاتھوں نے جڑے بنا کے پڑے دماتمی علی علی کا دماتمی علی علی کا دماتمی علی علی کا تیرے دکھوں میرے نبی پاک نے علی پاک دی آنکھاں تے اپنا لعاب لایا اک ٹھیک چنڈا دیتا علی پاک نے میرے نبی نے لو بھی ہن علی پاک قلعہ خیبر دے قموس قلعے والے جا رہے جڑا کئیاں دنوں تو فتح ہی نہیں ہو رہا یہ سب تو بڑا قلعہ ہے اے دے وال علی پاک طور پہ نا تے چنڈا وہ لے کے جا رہے جڑا میرے نبی دیتا ہے اچھا ایمانداری نہ دسے آجے آج یار یار نو تیار کرے نا تے کسے یار دا یار تیار ہو جائے تے سامنے وے کے کہندہ میرا یار ہے سونا بڑا لگ دے پیا جے پتر تیار ہو جائے تے ماں وے کے کہندی ہے واری واری جاواں نظر نہ لگ جائے بڑا سونا لگنا ہے جے پتر تیار ہوئے پیو نظرہ اتار دے کدرے میرے پتر نو نظر نہ لگ جائے بڑا سونا لگ دے اچھا اسی آپ پہ تیار ہوئیے ایڈے سونے لگنے ہیں کہ ماں نظرہ اتار دیئے باپ نظرہ اتار دے یار نظرہ اتار دے تے جنہوں خیبر دے میدان سے تیاری نبی نے کیتا ہوئے گا ہائے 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 جنہوں تیاری میرے نبی نے کیتا ہوئے گا پھر علی قلعہ کو سونا لگتا ہوئے گا میرے نبی نے مولا علی پاک نے سر تے دستار رکھی جھنڈا پکڑایا علی پاک نو تلوار ذوالفقار حیدری مولا علی پاک نے پکڑی تے ہون طور پہ خیبر دے میدان وال او قلعہ قموس فتح کرنے واسطے مولا علی پاک جا رہے حضرت مولا علی چلے چلے میدان وچ آ گئے
کلے کم اس دے بارے آئے ادھر مرحب دی بار آیا جہاں سب تو بڑا پہلوان مرحب نے اپنے سر پہ دستار پا لئی دستار دے اپنے پتھر دا خول پا لیا اپنے جسم دے زندہ پا کے مرحب اپنے گھوڑے دے سواری ہو کے میدان میں آ گیا آکے میدان میں مرحب نے للکارا ماریا کہتا میرا نام مرحب ہے مولا علی پاک نے ایدی کر کے اپنی تلوار بلند کی تھی فرمایا کتنے بلے کھچنا مارے آجی کہ تیرا نام مرحب ہے میری ماں نے میرا نام حیدر کرار رکھیا ہائے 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 میری ماں نے میرا نام حیدر بولو بولو میری ماں نے میرا نام حیدر حیدر کرار رکھے لو بھی توجہ فرماؤ ہن مولا علی پاک دی جنگ شروع ہو گئی مرحب دے نال کدے نال مرحب دے نال جدو جنگ شروع ہوئی نا تے تلوارا پیاں چل دیاں نے ہن او کئی من لویا جسم دے پا کے آیا سی تے بڑا وڈا پہلوان سی دستار پا کے نا تے دستار دے اتے پتھر دا خول پایا مرحب نے جدو علی پاک دے نال جنگ پہ لڑدا نا این تلوار ماری نبی دے ویر نے پہلے تے پتھر دا خول چیریا پھر مرحب دی دستار چیری پھر مرحب دا سر چیریا پھر مرحب دے چباڑے چیرے مرحب دا سینہ چیریا چیر دیاں وچ کارو دو ٹکڑے مرحب دے کر کے مولا علی پاک دی تلوار آ کے زمین وچ وجے این کر کے نبی پاک دے ویر نے ماریا جدو مرحب دے ٹکڑے ہو گئے نا تے سارے صحابہ نے ویکھیا اتے بڑا پہلوان سی سارے تو تے کئی دن ہو گئے کلا پتہ نہیں ہو رہا اج مولا علی پاک نے مرحب دے ٹکڑے کر دیتے تے سارے صحابہ بھی نعرہ مار کے کہہ رہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو نانا خیبر دا میدان ہے کئی دن ہو گئے جڑا کلا فتح نہیں ہو رہا آج نبی دلیل علی نے فتح کر لیا ہے وہ خیبر دا دروازہ جڑا 40 بندے اٹھان دے چکیا نہیں جانا مولا علی نے ایج کر کے دروازے کو ہاتھ پایا ہاتھ پا کے دروازہ اٹھے گیا وہ 40 بندے کو چکیا نہیں جانا پر مولا علی خیبر دا میدان ہے مولا علی اس دروازے دی تال بنا کے پیا پھر ایڈی کر کے مولا علی نے کھلے ہاتھ دے نال دروازہ پکڑیا ہے تے مولا علی خیبر دے میدان وچ پھر دے جدوں صحابہ نے نبی دے ویر نوں ویکھیا تے کہہ رہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہلو بھی 40 بندیاں کو نہیں سی چکیا جاندہ این کر کے آن ساڑھے دو ہاتھ نے ایک سجے ہاتھ جو بہت ہی قوت ہوندی ہے تے جے بندہ چیز این کر کے سجے ہاتھ نہ پاری چیز پھاڑ کے سوٹے وہ بھی ایڈی دور نہیں جاندی تے خیبر دا دروازہ سی 40 بندیاں کو چکیا نہیں سی جاندہ تے این کر کے کھبے ہاتھ نہیں پھڑیا پہلو تے دی ٹال بنا کے لڑ دے رہے خیبر فتح ہو گیا تے این کر کے مولا علی پاک نے پرہ سٹیا نا تے علماء فرماندے نے 70 گز جا کے دور ڈگے ہاں اے مولا علی پاک نبی دامیر خیبر دے میدان چھے ان خیبر فتح ہو گیا ان خیبر دے میدان چھے ہور بھی بڑے معاملات ہوئے ہیں اگر او سناواں تے بڑا وقت درکار ہے بس نبی دے ویر دی بہادری دی گل پہ چل دی ہے آنکھوں تے ایک گل اور سنا دے ہیں ایک منٹ بھی بیٹھ جو گل بڑی مزیدار ہے ایس سن لو غزوہ خندق دا موقع خندق کھودی گئی کون کون عمرہ کر کے آیا ہے
ਲੋ ਜੀ ਮੈਂ ਤਾਂ ਕਰਕੇ ਆਇਆ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਵੇਖ ਕੇ ਆਏ ਨੇ ਮੈਦਾਨੇ ਖੰਦਕ ਉਹ ਤੇ ਹੁਣ ਬੱਸਾਂ ਚੱਲਦੀਆਂ ਨੇ ਉਹ ਸੜਕ ਜਗ੍ਹਾ ਪੁਰ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ ਉਦੋਂ ਖੰਦਕ ਖੋਦੀ ਗਈ ਸੀ ਖੰਦਕ ਟੱਪ ਕੇ ਨਾ ਕਾਫਰਾਂ ਦਾ ਇੱਕ ਬੜਾ ਵੱਡਾ ਪਹਿਲਵਾਨ ਸੀ ਮੁਸਲਮਾਨਾਂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਆ ਗਿਆ ਉਹਨੇ ਆ ਕੇ ਲਲਕਾਰਾ ਮਾਰਿਆ ਹੈ ਕੋਈ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਮੁਕਾਬਲੇ ਵਿੱਚ ਆਵੇ ਜਦੋਂ ਇੰਨੀ ਗੱਲ ਕੀਤੀ ਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਪਾਕ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕਦਮਾਂ ਨੂੰ ਹੱਥ ਲਾਏ ਸੋਹਣੇ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਦਾ ਮੂੰਹ ਬੰਦ ਕਰਾਂ ਹਾਏ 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 ਸੋਹਣੇ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਇਹਦਾ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਠਹਿਰ ਜਾ ਜੇ ਨਹੀਂ ਦੂਜੀ ਵਾਰੀ ਫਿਰ ਲਲਕਾਰਾ ਮਾਰਿਆ ਹੈ ਕੌਣ ਜਿਹਨੇ ਮਾਂ ਦਾ ਦੁੱਧ ਪੀਤਾ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਮੁਕਾਬਲੇ ਵਿੱਚ ਆਵੇ ਸੋਹਣੇ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਤੇ ਮਾਂ ਦੇ ਦੁੱਧ ਨੂੰ ਗੱਲ ਕੀਤੀ ਸੀ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਠਹਿਰ ਜਾ ਜਦੋਂ ਤੀਜੀ ਵਾਰੀ ਫਿਰ ਲਲਕਾਰਾ ਮਾਰਿਆ ਤੇ ਫਿਰ ਮਾਂ ਦੇ ਦੁੱਧ ਨੂੰ ਗੱਲ ਕੀਤੀ ਮੌਲਾ ਅਲੀ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਹੁਣ ਤੇ ਇਜਾਜ਼ਤ ਦੇਣੀ ਪਵੇਗੀ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਜਾ ਅਲੀ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦੇਣਾ इजाजत मिल गई मौला अली पाक नो मौला अली तलवार लेके मैदान में आ गए मौला अली जो तलवार लेके मैदान में आ गए ओदे नाल मौला अली ने जंग करनी शुरू कर दी अपने घोड़े पे बैठ जंग पे करने घोड़िया दे पैर जमीन ते वजे झूठे नाल गर्दो गुबार पई उड़दी कोई चीज नजर नहीं आ रही हर पासे गर्दो गुबार पई उड़दी उधर काफर कह रहे अली मारे आ गया सहाबा कह रहे काफर मारे आ गया जो गर्दो गुबार जमीन पे बैठी सारे सहाबा ने देखा उस काफर दा लाशा मैदान विच पिया तड़फदाए मौला अली तेरे नबी दे कदमां च बैठे ने सोहणिया नबी होया तेरा गुस्ताख बनने लाया आए हाय हाय सोने राजी हो जा तेरा गुस्ताख बोलो बोलो तेरा गुस्ताख बनने ला आया अली नू मनना ही इंज मन जिवें मेरे नबी मनवाया असी ते अली पाक नू उंज मनने जिवें मेरे नबी मनवा रहे साडा अकीदा है खिलाफत दे अंदर सब तो पहला नंबर हुजूर ताजदार सदाकत अबू बकर सिद्दीक दा है दूसरा नंबर हजरत उमर बिन खत्ताब दा है तीसरा नंबर हजरत उस्मान गनी दा है चौथा नंबर हजरत मौला अली दा है ते ईमानदारी ना दसिया जे जिदे चौथे नंबर वाला एडा पावरफुल है फिर तीजे नंबर वाला कितना को होगा ते जे तीजे नंबर वाला भी पावरफुल है दूजे नंबर वाला कितना को होगा जे दूजे नंबर वाला पावरफुल है जेड़े सिद्दीक दा पहला नंबर है वो कितना को पावरफुल होगा असी ते नबी पाक अलैहि सलाम दे सहाबा नू भी मनने आ ते अहले बैत नू भी मनने आ उंज मनने आ जिवें मेरे नबी मनवाया अच्छा ईमानदारी ना दसिया जे अज मिंबरां ते बैठ के मौला अली पाक दी शान बयान कीती जांदी है जी अली पाक दी बड़ी शान है अली पाक दी बड़ी शान है मैं कह जी किवें शान है असी मनने आ पर तू केड़ी शान बयान करना चाहना है आखिर जी अली पाक दी इन्नी शान है कि मौला अली दूल्हा बन के ना मेरे नबी दे वेड़े आया है मैं कह जी ये गल ते असी मनने आ कि अली दूल्हा बन के मेरे नबी दे वेड़े आया ते तेनू सिद्दीक दी शान दा पता नहीं लगदा आहा हा हा अली ते दूल्हा बन के मेरे नबी दे वेड़े आया है ते उस सिद्दीक दी कितनी शान है मेरा नबी दूल्हा बन के सिद्दीक दे वेड़े आया है मेरा नबी दूल्हा बन के सिद्दीक दे वेड़े आया है शान बयान करनी है तो सारियां दी करनी पवेगी असी खुलाफाए राशिदीन दे मनन वाले हां असी नाले ते सहाबा नू भी मनने हां ते नाले मौला अली नू भी मनने हां ते असी ते दिन रात ही नारा मार रहे हां मैं मुरीद हां अली दा मैं मुरीद हां अली दा मेरा पेशवा अली मैं मुरीद हां अली दा ना भाई तवज्जो मैं हुण तकरीर बिल्कुल खत्म करूँगा नाले ते शेर पढ़िया जे नाले अपने नाल झाती मारिया जे पता लग जाए केड़ा मौला अली पाक दा मुरीद है केड़ा इमरान खान दा मुरीद है ते हुण जेड़ा इमरान खान दा मुरीद है ओने हाथ इंज बन के पढ़ना है ते जेड़ा अली पाक दा मुरीद है ओने बगलां चों हाथ तां चुक के पढ़ना है ते गूंज पा के कहना मैं मुरीद हां अली दा मैं मुरीद हां अली दा मैं मुरीद हां
اجڑی کئی دردے نے میں حدیث پاک سناوا کانے دے والی گدی نے خم دا مقام آیا میرے آقا نے سوا لگ صحابہ کے کھڑے ہو گئے فرمایا صحابہ میں رب دا بھی محبوب صحابہ میں تہاڈا بھی محبوب عرض کیتی قبری والی من نے آؤ سونیا تو رب دا بھی محبوب ساڈا بھی محبوب میرے نبی نے مولا علی دا ہاتھ پکڑ کے بلند کیتا فرمایا من کنت مولا ہو فعلی مولا جدا میں مولا دا علی مولا میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرے پیر دا شمالی میرے پیر دا بنیاد ہر ولی ہے عزیزان گرامی ایک قدم لو بھائی ہن نالے تے دیو مسجد دا چندہ تے نالے کو دو کے اعلان نے وہ بھی سن لو تے اے نہ ہوئے اعلانہ دے چکر چندہ تھوڑا دیو اعلان سنو تے چندہ بہتا بند ہے بھائی آج 26 فروری بروز جمعۃ المبارک 13 رجب بسی موڑ چوک کرول بازار میں جڑا راہ اتر دے نالی بیسمنٹ دے اندر عظیم و شان محفل جشن حضرت مولا علی ہے سننے میں کرانا جان دے تو آج اوتھے بھی انشاءاللہ عشاء تو بعد رات 11 بجے مجھ گناہگار دا خطاب شروع ہو جائے گا تمامی احباب نو اس محفل پاک دی بھی دعوت ہے اس تو علاوہ کل 27